نحمده ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل يا عبادي الذين اسرفوا على انفسهم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا انہ هو الغفور الرحیم آمنت باللہ صدق اللہ مولانا العظیم وبلغنا رسولہ النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما با آواز بلند درود و سلام اللہم صلی علی سیدنا و مولانا محمد وبارک وسلم علیہ الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ و اصحابکہ یا سید المرسلین حمد و ثنا دے بعد نہایتی واجب الاحترام واجب القدر عزیزان محترم دوستو بزرگو بندہ نہ چیز نے جناب دوستان دے سامنے اللہ جل جلالہ و اما نوالہ دی لا ریب بے عیب کتاب قرآن مجید فرقان حمید وچوں ایک آیہ مبارکہ تلاوت کرن دا شرف حاصل کیتا حق تبارک و تعالی دی پاک بارگاہ وچ دعا ہے مالک اس بندہ نہ چیز دے دل دماغ زبان تے کلمت الحق جاری فرماوے رب تعالی تانوں مینوں سن کے عمل دی توفیق نصیب فرمائے اج دی اے بابرکت محفل ایصال ثواب دی محفل جس مرحوم مغفور دے ایصال ثواب واسطے میں دے تسی اکٹھے ہوئے ہاں رب دی پاک بارگاہ میں دعا کرنے ہاں اللہ اس مرحوم دی مغفرت فرمائے آپا ساریاں دا مل بینا ذکر خیر کرنا سننا اپنی بارگاہ وچ قبول فرما کے مرحوم مغفور واسطے ذریعہ نجات و شفاعت بنائے حضرت سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ آپ حدیث پاک دراوی نے ارشاد فرمودے نے نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وسلم دی بارگاہ اقدس وچ ایک شخص حاضر ہویا آکے انہیں سوال عرض کی تھی حضور اے ارشاد فرماؤ کہ سب تو زیادہ کیڑا مومن افضل ہے میرے نبی نے ارشاد فرمایا جس بندے دا اخلاق اچھا ہوئے وہ سب تو زیادہ افضل ہے حضور اے ارشاد فرماؤ کہ مومنہ وچوں سب تو زیادہ عقل مند اور دانا کیڑا ہے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ سب تو زیادہ عقل مند او شخص ہے جڑا موت نو کسرت دے نال یاد کر دے یاد کرن دے بعد پھر موت دی تیاری کر دے عمل چنگے کر دے رب رسول دیاں نافرمانیاں نہیں کردہ اپنا زندگی دا وقت اللہ دے رسول دے حکم وچ گزار دے فرمایا او سب نالوں زیادہ عقل مند دے حضور اے ارشاد فرماؤ کہ سب نالوں زیادہ عقل مند اوہی شخص ہے جڑا موت نو کسرت نال یاد کرے اور موت واسطے چنگے اعمال کرے میرے نبی نے فرمایا ہاں حضور نے فرمایا او سب نالوں زیادہ عقل مند ہے تو میرے نبی نے ارشاد فرمایا فاسق فاجر او شخص جڑا اپنے نفس دی پیروی کرے اپنے نفس دے مطابق اپنا وقت گزارے اور پھر رب تبارک و تعالی دی بارگاہ وچوں مغفرت دے رحمت دی طلب کرے فرمایا او فاسق دے فاجر شخص ہے مغفرت دے رحمت اس بندے نو ملنی ہے جس بندے نے اپنی زندگی اللہ دے رسول دے حکم دے مطابق گزاری ہوگی جس بندے دی زندگی چنگے عملہ میں گزری ہوئے گی
جس بندے نے کامیابی والی زندگی اپنی گزاری ہوئے گی کامیابیاں بھی آگے انہوں ملنیاں نے جی اساں گناہاں دی دلدل دے اندر ڈبے ہوئے ہیں جی اساں غفلت وچ اپنی زندگی بسر کر رہے ہیں تے کامیابی والے رستے دی اساں تلاش وچ ہاں اور رستہ اللہ تبارک و تعالی دی ذات ببرکات نے اپنے کلام الہی دی اندر بیان کیتا ہے تسی ذوق نال ایک بار سبحان اللہ آکھو تے میں رب دا قرآن سنا عزیزان گرامی توجہ فرما اللہ وحدہ لا شریک دا مقدس فرمان رب ذوالجلال نے فرمایا قل یا عبادی الذین اسرفوا علی انفسهم لا تقنطوا من رحمت اللہ کریم مالک نے فرمایا محبوب محبوب تسا انہاں لوگاں نو ارشاد فرما دیو مالک و مولا کنہاں لوگاں نو فرمایا یا عبادی میرے بندیاں نو آکھ دے مولا تیرے بندیاں نو کی آکھاں اللہ نے فرمایا الذین اسرفوا علی انفسہم انہاں نو فرما دیو اگر یہ اپنی جاناں دے اوتے ظلم کر بیٹھے نے اگر یہ اپنی جاناں دے نال زیادتیاں کر بیٹھے نے اگر انہاں دی زندگی دے لمحات گناہاں دی دلدل دے اندر گزر گئے نے اگر انہاں دی زندگی اللہ دے رسول دیاں نافرمانیاں وچ پہ گزر دیئے محبوب انہاں نو فرما دے لا تقنطوا من رحمت اللہ رب تبارک و تعالی دی رحمت کو لو مایوس نہ ہو بلکہ اللہ دی پاک بارگاہ وچ آ جان دے آ کے شرمسار ہو کے رب دی بارگاہ وچ عرضا کرن مولا گناہگارا خطاکارا پھر بھی تیری رحمت دے امیدوارا مالک گناہ تو تھک کے اب کے تیری پاک بارگاہ وچ آ گیا کریمہ ہن کرم فرما گناہاں دے رحمت دا قلم پھیر کے گناہ معاف فرما دے اللہ فرمایا ان اللہ یغفر الذنوب جميعا جدو میرے بندے میرے کولوں آ کے اپنے گناہاں دی معافی منگل گے میں اللہ نے جتنے بھی گناہ ہون گے ساریاں دے رحمت دا قلم پھیر دیواں جننے گناہ ہون گے میں مالک نے ساریاں دے رحمت دا قلم پھیر دیواں گا عزیزان گرامی رب تبارک و تعالی دی ذات ببرکات نے تیرے میرے واسطے اپنی رحمت والا بوہا بند نہیں کیتا جننے بھی ایسا گناہ کریے اللہ دیاں نافرمانیاں دے بدکاریاں وچ اپنا وقت گزاریے ویکھ تیرا میرا کریم رب صادق کتنیاں مہربانیاں فرمان والا ہے پھر بھی رب دیا رحمت اپنے بندیاں نو آوازاں مارن میرا بندہ گھبرانا میری رحمت بولو مایوس تے نا امید نہ ہو بلکہ میں رب دی بارگاہ وچ آ کے مانگ اپنے گناہاں دی معافی مانگ آ کے توبہ میں رب کولو طلب کر میں رب تینوں معاف فرما دیواں گا میرے نبی دے غلامو اج اللہ تبارک و تعالی نے تینوں مینوں بھی موقع دیتا ہے اج تو تے میں بھی اس دنیا دے اوتے موجود ہاں یاد رکھی گزریا ہویا ویلا انسان نو پھر نصیب نہیں جو ہوندا گزریا ہویا وقت انسان دا زندگی دے اندر انسان نو پھر نہیں جو ملدا پھر اج موقع ہے رب کولوں مانگ اپنے گناہاں دی معافی طلب کر اپنے گناہاں دی معافی طلب کر کے اللہ دی بارگاہ وچ توبہ مانگ کیونکہ کر لے توبہ یارو جاڑی مر بندیا پڑھ لے استغفار جاڑی مر بندیا کر لے توبہ یارو جاڑی مر بندیا پڑھ لے استغفار جاڑی مر بندیا پڑھ لے استغفار جاڑی مر بندیا وہ دنیا دے وچ ایویں نہ تو خوب جلیا
بندیا پڑھ لے استغفار جانے مر بندیا پڑھ لے استغفار جانے مر بندیا عزیزان گرامی آغور فرما میں عرض کیتی ہے تیرا میرا رب تیرے میرے تے بڑا مہربان ہے گل کولو نہیں کیتی حدیث پاک نو بنیاد بڑا کے میں گل عرض کیتی ہے حضرت امام حسن رضی اللہ تعالی عنہ حدیث پاک دے راوی نے ارشاد فرماتے نے نبی پاک صاحب الاولاد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا میری سرکارہ نے فرمایا اللہ رب العزت کی ذات مبارکات نے جدو ابلیس لعین نو ابلیس ملعون نو جدو جنت کو دور کیتا اللہ نے جدو اپنی بارگاہ وچوں ابلیس لعین نو دور کیتا ابلیس نے رب دی بارگاہ وچ ایک گل کیتی ابلیس نے آکھیا مولا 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 مالک و مولا میں نے اپنی بارگاہ وچوں تے دھتکار دتائی میں نے اپنی بارگاہ وچوں تے مالک تو دور کر دتائی پر مالک ایک گل میں کرنا وا اولاد آدم نو میں گناہاں دی تل دے اندر پان دی کوشش کراں گا اولاد آدم نو میں نیکیاں گناہ دور کراں گا اولاد آدم نو میں نیکیاں دے قریب نہیں جان دیواں گا اودوں تک نہیں نیکیاں دے قریب جان دیواں گا تے اودوں تک انہاں دا میں پیچھا کراں گا جدوں تک انہاں دے جسم دے اندر جان باقی رہنی ہے جدوں تک انہاں دے جسم وچ جان رہنی ہے میں انہاں دی جان نہیں دے چھڈنی نیکیاں نہیں کرن دیواں گا تے گناہاں دی دعوت تے گناہاں دی دلدل ول انہاں نوں لے کے جاواں گا میرے نبی دے غلام رب دی ذات نے جیڑا ابلیس نو جواب دتا سنے گا انشاءاللہ سینے تے ٹھنڈ بھی پوے گی سبحان اللہ دی داد بھی اس نا چیز چشتی نو ضرور دے میں گا جدو ابلیس نے ایک گل عرض کی تھی ایک گل آتھی کریم مالک نے فرمایا ابلیس ابلیس جا جنا زور لا سکنا ہے جا کے زور لا میرے بندیاں نو تو گناہ نہ لے کے جاویں گا پر میرے بندے جدو گناہ کولو اک کے تھک کے پریشان حال ہو کے میں رب دی بارگاہ وچ آ کے فریاد کرن گے اللہ رب العزت دی ذات نے فرمایا جننے گناہ ہون گے ساریا گناہاں تے رحمت دا قلم پھیرا گا میں اودوں تک اپنے بندیاں دی بخشش فرماواں گا جدوں تک انہاں دے جسماں دے اندر جان باقی رہنی تو جنہ زور لائی جا کے لالے تو گناہ کروانے گا میں اللہ دی ذات نے انہاں دی بخشش فرما دینی ہے تا میں آخر آماں کہ کر لے توبہ یار جاڑی مر بندیا پڑھ لے استغفار جاڑی مر بندیا پڑھ لے استغفار جاڑی مر بندیا اسرائیل نے دولت تیری لینی نہیں لے جانی ہے جان مہلت تیری نہیں اسرائیل نے دولت تیری لینی نہیں لے جانی ہے جان مہلت دینی نہیں وہ نا ماڑیاں محل اسارو جانی مر بندیا پڑھ لے استغفار جانی مر بندیا پڑھ لے استغفار جانی مر بندیا چلے جانا ہے دنیا نو چھڑ کے ایک نہ ایک دن ہر کسی نے چھڑ دیا میرے نبی دے غلامو آج سانو اللہ نے وقت تے موقع دیتا ہے اس رب دی بارگاہ وچوں اج عرضاں کر کے اپنے گناہاں نو معاف کرا کے اپنے سارے گناہاں تے رب تبارک و تعالی دی رحمت والا قلم پھروا سکدے ہاں اج اللہ نے موقع دیتا ہے
الروض الفائق فی المواعظ والرقائق دے اندر علامہ مبلغ اسلام شیخ شعیب حریفیش رحمت اللہ تعالی علیہ اس گل نو نقل کر دینے آپ فرمودے نے کہ بنی اسرائیل دا ایک عابد سی جڑا بڑا عبادت گزار سی بڑا متقی تے بڑا پرہیزگار سی غارہ دے اندر انہیں اپنا وقت گزارنا تے جتھے عبادت کردہ سی او دے نال اللہ رب العزت دی ذات نے ایک پانی دا چشمہ جاری فرما دیتا سی جے دے نال اپنی پیاس بھی بجھاندہ سی تے عبادت کرن واسطے وضو بھی کردہ سی تے زمین چوں اگے ہوئے پھلاں دے نال یعنی او اس عبادت گزار بندے نے اپنی غذا بڑھائی ہوئی سی آپ لکھتے نے فرمودے نے بڑا متقی پرہیزگار نہ لوگاں نے ادھے وال توجہ کرنی تے نہ انہیں لوگاں وال توجہ کرنی بس ہر وقت اللہ رب العزت دی عبادت دے اندر ہی مصروف رہنا زمانہ سی حضرت سیدنا موسیٰ کلیم اللہ پیغمبر دا موسیٰ کلیم اللہ نے جدو اس شخص دا بڑا چرچا سنیا بڑا نا سنیا تے اللہ دے نبی نو نا او دے نال ملاقات دا شوق پیدا ہویا عزیزان گرامیہ توجہ فرما حضرت سیدنا موسیٰ کلیم اللہ پیغمبر آپ نو ملاقات دا شوق پیدا ہویا جا کے اس عبادت گزار بندے دی میں زیارت کر کے آما اس عبادت گزار بندے دے نال میں ملاقات کر کے آما بڑا او دا چرچا سنے آئے بڑا او دا شہرہ سنے آئے میرے نبی دے غلاموں حضرت سیدنا موسیٰ کلیم اللہ پیغمبر دن دا وقت دے اس غار والتر پہنے جس غار دے اندر اوپر گزیدہ بندہ عبادت گزار بندہ عبادت تیری عادت پیا کردہ ہے جدو غار دے قریب پہنچے نے دن دا وقت دے کی ویکھ دے نے اللہ دا او پیارا عابد دے برگزیدہ بندہ رب دی بارگاہ وچ مناجات پیا کردہ ہے اللہ دی بارگاہ وچ التجاواں پیا کردہ ہے فریاداں پیا کردہ ہے ذکر اذکار عبادات دے اندر مشغول ہے اللہ دے نبی موسیٰ کلیم اللہ پیغمبر ویکھ کے واپس آ گئے نے شام دا وقت ہوئے گا رات نو پھر آواں گا اس عبادت گزار بندے دنال ملاقات واسطے حضرت موسیٰ کلیم اللہ پیغمبر جدو شام دا ویلا آیا موسیٰ کلیم اللہ پیغمبر پھر آگئے نے ملاقات واسطے پھر آگے اوہی ویکھیا اللہ دا اوپر گزیدہ بندہ پھر بھی عبادت دے اندر مصروف ہے رب دیا بندگیاں دے اندر مصروف ہے ذکر اذکار دے اندر مصروف ہے اللہ دی بارگاہ وچ مناجات پیا کردہ ہے موسیٰ کلیم اللہ پیغمبر نے آگے اس بندے نو سلام کیتا اس بندے نے عبادت تو فارغ ہون تو بعد موسیٰ کلیم اللہ پیغمبر نو سلام دا جواب دیتا اللہ دے نبی موسیٰ کلیم نے فرمایا اپنی جان دے نرمی کریا کر اپنی جان نو سکون دیا کر مطلب کی دن بھی عبادت وچ گزارنا ہے رات بھی عبادت وچ گزارنا ہے دن بھی اللہ دیاں بندگیاں وچ گزار دینا ہے رات بھی اللہ دیاں بندگیاں وچ گزار دینا ہے تیرے اس جسم نو سکون دی بھی ضرورت ہے اپنے آپ نو سکون میں دیا کر عزیزان محترم اس عبادت گزار بندے نے جڑے جملے بولے جڑا عبادت گزار بندے نے جواب دیتا اے ہن سر دے کنا دے نال نہیں بلکہ دل دے کنا دے نال سننا ہے محفوظ بھی کرنا ہے تے عمل کرن دی بھی کوشش کرنی ہے عبادت گزار بندے نے آکھیا اللہ دے نبی سچی ہے تسی بھی ٹھیک فرما رہے ہو میرے اس جسم نو سکون دی بھی ضرورت ہے میرے اس جسم نو آرام دی بھی ضرورت ہے پر میں ہر وقت رب دی بندگی وچ تاں مصروف رہنا وا مینوں ہر وقت اے ڈر رہندا ہے تے کدھر اے نہ ہووے میں رب دی یاد تو غافل ہوواں تے میرے تے موت آ جاوے رب دی یاد کولوں میں غافل ہوا میرے تے موت آ جاوے
عبادت الہی وچ سستی کرن والے لوگاں دے اندر کدرے میرا نام نہ لکھیا جاوے، کدرے مینوں نہ شامل کیتا جاوے۔ اللہ دے نبی تا کر کے ہر وقت اپنا عبادت وچ گزار دینا وا، دن نو روزہ بھی رکھنا وا، رب دی بندگی بھی کرنا وا، رات ساری رات قیام دے اندر میں گزار دینا وا۔ خوف تے ڈر مینوں یہی ہے کہ کدرے میں غافل ہوواں تے میرے تے موت آ جاوے۔ بیلیو ہن غور و فکر گلا اے نے، او عبادت گزار بندہ ایک لمحہ بھی رب تبارک و تعالی دی عبادت تو اپنے آپ تو غافل نہیں کردا، اپنے آپ نو دور نہیں کردا۔ ہن ہر بندہ اپنے آپ ول تے غور کرے، اسا کس حد تک اللہ دے رسول دیاں فرما برداریاں دے مطابق اپنی زندگی پہ گزار دیا، اللہ دے رسول دے حکم اور اطاعت دے مطابق اپنی زندگی پہ گزارنے آ۔ بیلیو اپنی زندگی غفلت وچ نہیں، اللہ دے رسول دی یاد وچ گزار۔ انشاءاللہ جدو موت آوے گی اللہ نے تینوں موت بھی سونی عطا کرنی ہے، جدو قبر وچ جاویں گا مدینے والے دا تینوں دیدار بھی نصیب ہوئے گا۔ میری سرکارہ نے دیدار بھی کرونا ہے۔ گل مختصر کرا، وقت بالکل مختصر ہے۔ موسیٰ کلیم اللہ نے فرمایا رب دی بارگاہ ول میں جا رہا ہاں، دس تیری کوئی حاجت ہووے، دس تیری کوئی آرزو ہووے، میں جا کے رب دی بارگاہ وچ پیش کر دیواں۔ عرض کردا ہے بس رب دی بارگاہ وچ انی گل کر دیا جے، اور تے میری کوئی خواہش تے کوئی آرزو نہیں، پر تیرا اے بندہ مولا اے پیا آکھدا ہے مولا مینوں اپنے درد علاوہ کسے دا محتاج نہ کری، مولا تیری عبادت کردیاں میرا وقت گزر جاوے، مولا جدو مینوں موت عطا فرماوے اودوں بھی میں تیری عبادت دے اندر ہوواں، تیری بندگی دے اندر ہوواں۔ مالک تیرا بندہ تیری بارگاہ وچوں صرف انہی ایک فریاد دے عرضا کردا ہے۔ موسیٰ کلیم اللہ پیغمبر گئے، ملاقات کی اللہ دے نال ملاقات کرنے وچ انہیں مست ہوئے، اس اللہ دے عبادت گزار بندے دی گل آپ نو یاد نہ رہی، واپس آپ نے آن دیاں تیاریاں کی دیاں۔ اللہ نے فرمایا موسیٰ نبی میرے بندے نے پیغام دیتا سی، پیغام دیتیاں بغیر ہی واپس جا رہے ہو، میرے بندے نے پیغام دیتا سی، مالک تو تے جانی جانے تیرے بندے نے کی پیغام دیتا سی، تیرا بندہ یہی عرضہ کردہ سی مولا مینوں اپنے درد علاوہ کسی اور دردہ محتاج نہ کری، بس تیری عبادت کردیاں مالک میری زندگی دا وقت ختم ہو جاوے۔ اللہ دی ذات نے فرمایا موسیٰ جا کے میرے اس بندے نو آنکھ دے جنیاں عبادتاں کرنیاں نہیں کر لے، جنیاں فریاداں کرنیاں نہیں کر لے، جنیاں ریاستاں کرنیاں نہیں کر لے، پر اللہ دا اے فیصلہ ہے پچھلے جیڑے تو گناہ کیتے نہیں، پچھلے گناہاں دے سبب نال اللہ نے تینوں جنت نہیں بلکہ اللہ نے جہنم عطا کرنی ہے۔ جو کر سکنا ہے کر، جنیاں نیکیاں کما سکتے ہیں کما، پر رب نے فیصلہ فرما دیتا ہے جنت تینوں نہیں دے ملے، تیرا مقام دوزخ ہے، جہنم میں تیرا ٹھکانہ ہے۔ موسیٰ نبی واپس آئے نے تے آ کے پیغام سنایا، اللہ نے اس طرح ارشاد فرمایا ہے بس اس بندے دا سننا سی تے آکھدا ہے مرحبا مرحبا مرحبا، میری کی مجال ہے میں رب دے حکم نو نہ مننا، میری کی مجال ہے رب دا حکم میں نہ مننا، رب دے فیصلے تے میں انکار کر دیواں، میں کون ہاں اللہ دے فیصلے دے انکار کرن والا؟ نا جے اللہ دی ذات نے فیصلہ کر دیتا ہے، جے مالک مینوں جہنم وچ سٹن وچ مالک راضی ہے تے میں بھی جہنم وچ جان لئی تیار تے راضی ہوں۔ میری کی مجال ہے میں انکار کرا اللہ دے فیصلے تو، یہی گل کیتی تے آہوزاریاں کرنیاں شروع کر دیتیاں۔ موسیٰ کلیم دی بارگاہ وچ عرض کردہ ہے اللہ دے نبیہ رب تبارک و تعالیٰ اگر مینوں اپنے بوہے تو دور کر دے وے پھر بھی میں اپنے مالک دا در نہیں دے چھڑنا، اللہ تبارک و تعالیٰ مینوں اگر ٹکڑے ٹکڑے کر دے وے اپنے بوہے تے پھر بھی میں در نہیں دے چھڑنا۔ موسیٰ کلیم واپس گئے نے جا کے پیغام دیتا، تیرے بندے نے اے پیغام دیتا ہے، رب دی ذات نے فرمایا موسیٰ جا کے میرے ہن اس بندے نو آکھ دے
اللہ تبارک و تعالی دی ذات ببرکات نے جنتی لوگاں دے اندر تیرا نام درج کر دیتا ہے، جنتی لوگاں دے اندر تیرا نام بھی لکھ دیتا ہے۔ ہن تیرے گناہاں دے نال اگر زمیناں بھر جان، آسمان بھر جان، زمین و آسمان دی درمیانی فضا اگر بھر جاوے، سمندر بھی اگر بھر جان، پھر بھی میں رب تبارک و تعالی دی ذات ببرکات نے تیرے سارے گناہاں دے اتے اپنی رحمت دا قلم پھیر دیا۔ کیوں؟ وجہ کی بنی؟ اللہ نے فرمایا میں جیڑا بھی سخت فیصلہ سنایا ہے، میرے بندے نے میرے فیصلے تے سر نہیں چکیا، سر چکایا ہے۔ جے میں جہنم دا بھی حکم دے دیتا ہے تے میرے بندے نے آمین آکھیے، لبیک آکھیے، میرے فیصلے دا انکار نہیں کیتا۔ بس رب دی بارگاہ وچ انی ایک عرض مولا سانو بھی اپنی بارگاہ وچ جھکن دی توفیق دے، سانو بھی او عمل کرن دی توفیق دے جدی اندر تیری بھی رضا ہوئے تے تیرے محبوب دی بھی رضا ہوئے۔ انہاں عملہ تو سانو محفوظ فرما جدی اندر تیری ذات بھی ساڑے نال ناراض ہو جاوے، تیرے محبوب دی ذات بھی ساڑے نال ناراض ہو جاوے۔ وآخرو دعوانا ان الحمدللہ رب العالمین۔